آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، میرے انبیاء دی جماعت، جی جی اللہ جی۔ فرمایا میں تھانوں کلاه نبوت دے دیواں، تھانوں نبوتاں دے تاج پہنا دیواں، تھانوں کتاباں دے دیواں، شریعتاں دے دیواں، تھانوں میں دنیا دے اندر بھیج دیواں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول، پھر کہہ دیو سبحان اللہ، ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به۔ ثم عربی گرامر دی روح نہ تراکی واسطے ہوندا ہے تے اگے نون سکیلا دا لیا کے رب پار پا کے نبیاں نہ گل کر دے۔ اج میں مجلس کوئی بندہ بیٹھا ہوئے نا گل کرنا رہا تو ہی دی کنڈ تے تھاپی مار کے آنے ذرا پار پا کے گل کری، تیرے پیچھے اسی جو ہے ہاں تے نون سکیلا دا لیا کے رب پار پا کے آندے نے میرے نبیوں تساں پھر شریعت نہیں اپنی چلانا۔ نبیوں کان کھول کے گل سن لو، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے پاسے ہو جانا، نبوت دلا کے لباس شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا۔ متا اس ویلے کوئی اسرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، متا اس ویلے کوئی اسرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، جنہ تک مینوں اے وعدہ نہیں دو گے تدوں تک میتھوں نبوت نہیں لو گے۔ اینوں آخدے نے مقام محمد، تو کی جانے خیر الانام محمد صلی اللہ، اونچی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ میرے نبیوں کان کھول کے سن لو، جدوں آ جائے اپنی نبوتاں دے سکے نہ چلایا جے، کتاباں نو بند کر دیا جے، مسلے لپیٹ دیا جے۔ فرمایا میرے نبیوں لتؤمنن به ولا تنصرن، تساں او دے تے ایمان بھی لے آنا ہے، او دی مدد بھی کرنی ہے، او دی شریعت عمل بھی کرنا ہے۔ اللہ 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 قال اقررتم، کیا تسی میرے نال یہ وعدہ کردے ہو؟ اگوں آواز آئی قالوا اقررنا، اللہ جی اسی وعدہ کرنے ہیں، اسی کی کرنے ہیں، اسی وعدہ کرنے ہیں۔ ہن میں لاہوریو تھوڑے کو سوال کرنا چاہنا، آمینہ دے لال دے آ جان تو بعد کسے نبی دی نبوت چل سکتی ہے؟ بولو بولو، جڑے جینون نبی نے 1,24,000 تمام پیش انبیاء دی جماعت آقا دے آن تو بعد آدم نبی دی نبوت تے شریعت نہیں چل سکتی، نبی نوح دی نبوت تے شریعت نہیں چل سکتی، موسیٰ دی تورات تے نبوت نہیں چل سکتی، عیسیٰ دی انجیل تے نبوت نہیں چل سکتی، نبی داؤد تے صحیفے تے نبوت نہیں چل سکتی، زبور تے نبوت نہیں چل سکتی، حضرت ابراہیم دے 10 صحیفے نبوت نہیں چل سکتی، میں کہا نبی شیش تے 50 صحیفے نبوت نہیں چل سکتی، نبی ادریس تے 30 صحیفے تے نبوت نہیں چل سکتی، اور 1,24,000 انبیاء دی امامت نبوت شریعت دین نہیں چل سکتا۔ پھر آج دے مولوی دا میں فتوہ کیویں چلن دیاں تے کسے مولوی دی فقہ کیویں چلن دیاں؟ اے میرا مسلک کے منہج ہے، اور کیوں نہیں چل سکتی؟ جننے نبی گئے دنیا تو اپنی نبوت شریعت نال لے گئے، آمینہ دا لال ٹر گیا، میرے نبی دی نبوت بھی قیامت تک ہے، شریعت بھی قیامت تک ہے۔ ہن نواں نبی، بولو بولو نواں نبی، کسے کسیٹی دے پتر نو اسی نبی نہیں مانتے، بولو کسیٹی دے پتر نو اسی نبی نہیں مانتے۔ نبی ہوئی سی جدے آندیاں تو مال میں ارواج پہ گئیاں، آنا کے چلا جگاں دے پیر اجے آئے نہیں، آمینہ دلال جناب محمد الرسول اللہ اجے تشریف نہیں لے آئے، عالم ارواج بھی تذکرے کدے نے؟
जग्गां दे पीर फरमांदे ने मैं अजे आया नहीं ते अल्लाह ने मैनू पहलू ही नबूवत खत्मे नबूवत दे अंदर लिख दिता सी, अजे मैं दुनिया ते आया नहीं। अल्लाह अकबर कबीरा। हदीस सुन लो, इन्नी इंदल्लाह मकतूबुन खातमुन नबिय्यीन। आका फरमाते ने मैं आया नहीं, अल्लाह ने पहलू ही खातमुन नबिय्यीन मैनू लिख दिता सी कि आखिरी नबी आना है। और गल जी मैं दसना चाहना, आका आए सब तो बाद ने ते सब तो उचियां शाना पा के आए ने। सुबहान अल्लाह। किसे नबी ना खातमुन नबीयीन नहीं लिखा गया। हर नबी आया अल्लाह ने उन्होंने नबूवत का ताज पहनाया। मेरे तेरे पीरो मुर्शद की वारी आई, अल्लाह ने नबूवत का भी ताज पहनाया ते खत्मे नबूवत का भी पहनाया। खातम का माना की है? खातम का माना की मोर। मोर खातिम अंगूठी नूं भी आंदे ने ते खातम का माना मोर भी। मेरे आका आए ने वो मोर ला के आए ने भी इस तो बाद हुण कोई नवा नबी नहीं आना। नवा नबी अना खातमुन नबिय्यीन। जग्गां दे पीर फरमांदे ने सलासून कज़्ज़ाबून दज्जालून कुल्लुहुम यज़ामु अन्नहु नबिय्युन अना खातमुन नबिय्यीन ला नबी अबादी। और दुनिया दे लोगों क़यामत तक 30 झूठे नबी आउणगे जेड़े कहणगे असी नबी हां। कज़्ज़ाबून दज्जालून वो झूठे भी होणगे ते दज्जाल भी होणगे। कुल्लुहुम यज़ामु अन्नहु ओ गुमान करन दे असी नबी हां, लेकिन सुन लो अना खातमुन नबिय्यीन। मा काना मुहम्मदुल अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। मैं खातमुन नबिय्यीन और मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। फिर कह दो तर्जमा नाल ही हो जाए ना, उची कहो और मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा। जिथे रात मेराज सरकार पहुंची, सत्ता फलकानू चीर जा पार पहुंची। मुकाम उस दे नबियां चो जा कोई नहीं सकदा। मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। ते गल सुन ले ओए फिरन पीर जगते जिवें बरसाती ने डडियां। ओए दावे हजारां ते पग्गां ने वडियां, पर रोड़ा नू कलमा पढ़ा कोई नहीं सकदा। वेख लाओ खत्मे नबूवत दा सालार आया, नबूवत दे बुए नू है मार आया। नवा नबी हुण जग ते आ कोई नहीं सकदा। जग्गां दे पीर फरमांदे ने अल्लाह ने मेरे आउण तो पहले ही मैनू खातमुन नबिय्यीन लिख दिता सी। फरमाया व इन्ना आदमा लमुनजदलुन फी तीनतिही वसा उखबिरुकुम। फरमाया अजे आदम दा खमीर तैयार नहीं सी होया, आदम दी मिट्टी अजे गोई गई सी ते रब ने पहले ही मैनू खातमुन नबिय्यीन लिख दिता सी। वाह बाबा शमशान मैनू केड़े वेले याद है, आंदे ने काफ कुन दियां मंजिला अजे पहलियां सल। काफ कुन दियां वेखला नबी दा जिक्र कदों हो रहा जी, आका आए नहीं, आदम दी मिट्टी गोई गई है। आप दी रूह ते जिस्म अजे कट्ठी नहीं होई। हाय हाय आप दी रूह ते जिस्म अजे कट्ठी नहीं होई। अल्लाह ने पहलो ही मैनू नबी बना दिता सी, पहलो ही खातमुन नबिय्यीन।
काफ कुन दियां मंजिलां अजे पईलियां सल जदों मेरे मुहम्मद दी लोई होई सी रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी आया पूरे जहान दा लाहौरिया आया पूरे जहान दा चल बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी संसार जमीन नो पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी आका फरमाते ने तीसरी गल फरमाया लोगो तीसरी गल फरमाया दावत इब्राहिम मैं अपने नबी इब्राहिम दी दुआ बन के आया वां बाबे इब्राहिम दी दुआ बन के आया वां फरमाया दुआ मेरे खलील ने कीती है आह नजरा दुआ केड़ी है फरमाया व इज यरफउ इब्राहिमुल कवाइद मिनल बैत बैति व इस्माईल रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम रब्बना वजअलना मुस्लिमैनि लका व मिन ज़ुर्रियतिना उम्मतन मुस्लिमतन लक व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम रब्बाना देख ले बाप ते बेटे ने बैतुल्ला दियां दुआ दीवारां नूं तां कीता ते नाल की दुआ करदे ने रब्बाना वबास फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम फिर कह दो फिर कह दो आना मैं अगे चलना हजरत इब्राहिम दी मैं दुआ बन के आया वां दुआए इब्राहिमी अल्लाह अल्लाह नबी दे मसीहा अल्लाह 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 जरा गौर करना हुन हजरत ईसा अलैहिस्सलाम दी वारी आई ते आका फरमांदे ने व बशारत ईसा मैं हजरत ईसा दी बशारत भी बन के आया वां व इज काल ईसा इब्न मरियम या बनी इसराइल अल्लाह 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 अजय आका आए नहीं अजय नबी पाक दुनिया दे तशरीफ वो बोलो दे सही आउण दियां धुम्मां पहले ही पैण रही अल्लाह हजरत ईसा अलैहिस्सलाम आंदे ने मेरी ये कौम है व इज काला ईसा इब्न मरियम या बनी इसराइल इन्नी रसूलुल्लाहि इलैकुम मुसद्दिक़्क़न लिमा बैना यदैया मिनत तौराती व मुबश्शिरन बिरसूलिन याती मिन बाद इस्मुहु अहमद फलम्मा जाअहुम बिल बैयिनाति कालू हाज़ा सिहरुम मुबीन फरमाया मेरे तो बाद एक नबी आएगा जिदा नाम अहमद होएगा जनरेटर नहीं चलता है अजीब गल है मेरे तो बाद एक नबी आएगा जिदा नाम अहमद होएगा जिदा नाम ऊंची बोलो जिदा नाम अहमद होएगा मिर्जा गुलाम अहमद कादियानी काना उल्लू दा पट्ठा
ਉਹਦੀ ਨਾ ਮਿਰਜ਼ਾ ਉਹਦਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉल्ला ਅਮਰਸਰੀ ਰਹਿਮਹੁੱਲਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਦੱਸ ਵੀ ਤੇਰੇ ਨਬੀ ਹੋਣ ਦੀ ਦਲੀਲ ਕੀ ਹੈ? ਆਂਦਾ ਹੀ ਲਓ ਤੁਸੀਂ ਦਲੀਲ ਪੁੱਛਦੇ ਹੋ। हजरत ईसा ने नहीं कहा मेरे तो बाद एक नबी आएगा उसका नाम अहमद होएगा तो मैं ही हाँ। मौलाना फरमान लगे तू तो गुलाम अहमद है, वो तो अहमद है। आंदा जी मैं अहमद की इन्नी गुलामी की गुलाम लथ गया अहमद रह गया तो मैं ही हाँ। मौला सनाउल्ला अमरसरी जिथे लेटे हैं अल्लाह तेरी कबर ते करोड़ा रहमत ना। हुण किताबां ने फोड़नियां नहीं सन पिया वे अहमद आया कुरान च भी अहमद आया तू गुलाम। मौला फरमान लगे मेरा नाम है सनाउल्ला ते मैं अल्लाह की इन्नी सना की सना लथ गया बाकी रह गया अल्लाह ते खच्चे जानती है मैं तेनू कदों नबी बना के भेजा। वो बोलते नहीं। मौला सनाउल्ला अमरसरी रहीमहुल्ला ने एदा नाटका बंद किया तहरीरी मैदान च भी, तकरीर के मैदान च भी ते मुनाजरे के मैदान च भी। एंड ते इन्हें लैटर लिखिया मजबूर होके इन्हें कहा जी मैं लैटर लिखना अगर मौली सनाउल्ला झूठा है तो मेरी जिंदगी च मर जाए, अगर मैं झूठा तो मैं उसकी जिंदगी च मर जा। इन्हें लैटर लिखन तो बाद मिर्जा 1 साल 1 महीना 11 दिन जिंदा रहा ते मरिया लाहौर लैटरीन के अंदर। ते मौला सनाउल्ला अमरसरी दे मरण तो बाद कितने साल जिंदा रहे? 40 साल जिंदा रहे। अगली गल सुनो, कादियां दे मरज़ई कहन लगे मौली सनाउल्ला दे नाल मुबाले की शक्ल च अगर मिर्जा मरिया है तो मौली सनाउल्ला आन के ना कादियां दे चौक दे विच इंडिया च हलफ दे के आखे मिर्जा मेरे नाल मुबाले की शक्ल च मरिया। हलफ देन तो बाद अगर साल कट गया ना तो ये सारे मरज़ई मुसलमान हो जाएंगे, सारे मरज़ई मिर्जे नूं छड्ड देंगे। मौला सनाउल्ला अमरसरी रहीमहुल्ला नूं पता लगा गए कादियां दे चौक च स्टेज लाया, कुरान फड़ के सिर ते रखिया, कह लगा कादियां दे मरज़इयो मिर्जा मेरे नाल मुबाले की शक्ल च मरिया तो मैं सुनिया तुहां ऐलान किया भी 1 साल जिंदा रहे, मैं 5 साल जिंदा रहांगा 5 साल। मौला नूं बंदियां ने कहा मौला ये तुहां की कीता? उन्हां साल दा क्या तुसीं 5 साल दा कह छड़िया। कहण लगे नबी दी खत्मे नबूवत ते यकीन ही इन्ना अज मैं 50 साल दा भी ऐलान करदा मैनूं 50 साल भी कुछ नहीं सी। आइए अगे मौला सनाउल्ला अमरसरी बीमार होए, जिस हॉस्पिटल च दाखिल होए इंडिया के अंदर जेड़ा डॉक्टर ने इलाज करना सी कर रहा सी वो मरज़ई सी। ते मौला नूं फरमान लगे मौलाना जेड़ा तुहाडा इलाज करदा वो ते मरज़ई है, वो किते जहर दा टीका ना ला दे, मिर्जा ते जिंदा तुसीं मर गए ते मिर्जे सच्चिया हो जाना ते तुहानूं इत्थों लै ना जाइए। मौला फरमान लगे नहीं अगे मैं खोरे जाना सी हुण नहीं जाना। क्यों? ये मैनू जहर दे 10 टीके भी लाए मैं उस वक्त तक नहीं मर सकता जब तक मिर्जा नहीं मरेगा। मैनू नबी की खत्मे नबूवत ते यकीन ही है। जरा गौर कीजिए अपने असलाफ वल। अल्हम्दुलिल्लाह हर दौर के अंदर खत्मे नबूवत के मैदान के अंदर मेरे अकाबिर ने कम किया है, सारे किया है, जो बंदियां भी किया अपनी जगह ते बरेलवियां भी किया होएगा, लेकिन मिर्जे नूं सही नथ जड़ी पाई है वो मेरे अकाबिर ने पाई है। मौला मुहम्मद हुसैन बटालवी सब तो पहले रहीमहुल्लाह इस मैदान के अंदर आए। सब तो पहला मुनाजरा मौलाना मुहम्मद हुसैन बटालवी ने मिर्जे ने किया सी। 11 दिन तक अमृतसर की ईदगाह के अंदर मुनाजरा जारी रहा। मिर्जा दुम फेर के भजिया। मौला फरमान लगे और आए किधर चला है तू? मैं तेरा चैलेंज कबूल किया, मेरा भी एक कर रहा। तू साडे मौली साहब ने एक मौलाना मोईउद्दीन अब्दुल रहमान लखवी रहीमहुल्लाह उन्होंने तू मुबाला कर, मुबाला करने तो बाद 10 दिन जिंदा रह गया, मैं तेरा कलमा पढ़ लूंगा, मैं मसला कर दी छड़ देंगा, जा मेरा चेयर। मौलाना मोईउद्दीन अब्दुल रहमान लखवी रहीमहुल्लाह पता लगा, कह लगे मुहम्मद हुसैन तू इनू 10 दिनों का टाइम ही बड़ा लम्मा दे छड़िया, इस चवल नूं 2 दिनों का टाइम देने, दूजे दिन ही मर जाना सी। ये खच ने दूजे दिन ही मर जाना सी। आइए जरा गौर कीजिए, मेरे तो बाद एक नबी आएगा जिदा ना की होएगा। अब बारियां खोल दो, बारियां खोल दो, इधरों बारियां खोल दो। बड़ी अजीब गल है, जनरेटर बाहर रखे है, उन्होंने कम से कम बड़ी दफा कहा है कि तुसी जुमे तो पहले उन्होंने चला के चेक करया करो। लाइट वाले का तो कोई इतबार है ही नहीं। ये जितना बड़ा साडा मजमा होंदा है
یہ گرمی تو اونجی ویسے ہی عام دنوں بھی بڑی ہوتی ہے، اج کل تو پھر ہبس کا موسم ہے، کم از کم چیک کرنی چاہیے ہر چیز، جدو ایک چیز اویلیبل موجود ہے۔ کدی میں پیسے لان تو نہیں گھبرایا، جتنے 10,000 لگنا میں اتنے 12,000 روپیہ لانا، بھی کوئی چیز ایسی رہ نہ جائے مرکز کی جڑی ٹھیک نہ ہو، پرابلم پیش نہ آئے۔ ذرا غور کیجئے، توجہ میرے بال، میرے تو بعد نبی آئے گا، وہ نام احمد ہوئے گا۔ جگہ دے پیر فرماندے نے ان لی اسماء انا محمد وانا احمد وانا الماہی یمح اللہ بی القفر وانا الحاشر والذی یحشر الناس علی قدمی یوم القیامہ۔ فرمایا لوگوں میرے نام کئی نے، میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں۔ احمد انہوں کیا جاندا ہے جیڑا سارے جگ نالوں ود کے عرش تے رب دی تعریف کرے، تے محمد انہوں کہندے نے سی سارا جگ ہی تعریف کرے۔ آئیے جگہ دے پیر فرماندے نے میں اپنی ماں دا خواب بن کے آیا وا، اللہ اللہ اللہ، فرمایا لوگوں و رویا امی التی راعت ہین وضعتنی وقد خرج لہا نور اضاءہا لہا منہ قصور الشام۔ حضرت اماں جی فاطمہ فرماندیاں نے مینوں خواب آیا کہ میرے جسم دے وچوں پیدائش تو پہلے اللہ پیدائش دا وقت آیا تے میرے جسم چوں ایک نور نکلیا جدے نا شام تے کسرا دے محل بھی روشن ہو گئے نے۔ اجے آقا آئے نہیں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام۔ صحیح بخاری ہے ان عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم۔ فرمایا دنیا دے لوگوں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما فرماندے نے اللہ پاک نے نبی دے تذکرے الموصوف فی التوراۃ والانجیل، فرمایا نبی دے تذکرے اللہ نے تورات انجیل چ بھی کر دیتے نے تے قرآن چ بھی کر دیتے نے۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حرزا للامیین حرزا للامیین انت عبدی ورسولی وسمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یرفع ولا یجزی بالسیئۃ السیئۃ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے تذکرے تورات انجیل چ وی نے حرزا للامیین، امیاں دا نگہبان بن کے آئے گا۔ فرمایا میرا بندہ بھی ہوئے گا تے رسول بھی ہوئے گا۔ اللہ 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 اللہ، میرے پیغمبر اجے آئے نہیں تے نبی دے تذکرے پہلے ہی ہو رہے نے، اجے آقا تشریف نہیں لے آئے۔ فسمیتک المتوکل، او دا نام متوکل ہوئے گا۔ لیس بفظ ولا غلیظ، انہوں کدی غصہ بھی نہیں آئے گا، وہ جیڑا لوگوں بد اخلاق نہیں ہوئے گا، سخت دل نہیں ہوئے گا۔ فرمایا ولا سخاب فی الاسواق، تے بازاراں دے اندر شور و گل کرن والا او نبی ہن جو 12 ربیع الاول نو ہونا تھوڑے سامنے ہی ہے۔ نبی پاک یہ سبق دین واسطے آئے سن، بولو تو صحیح، یہ سبق دین آئے سن۔ آج جو سارے بازاراں چ ہو رہا ہے، ڈھول وجنے نے، انڈیا دے گانے چلنے نے تے ناچ بھی، چٹیاں داڑیاں والے بابے نچن ڈے نے، ایویں دا ڈانس کرتے ہیں جویں پتہ نہیں نور جہاں دے خاندان چوں نے۔ صحیح گل جے، یقین کرو سنڈے بھی کڈنے نے مولویاں، توتے وجانے نے۔ میں کیا مولوی تیرے پیو دی میت پئی ہوئے، تو ذرا مینو ڈھول وجا کے وکھا، توتے وجا کے وکھا، بولتے نہیں انڈیا دے گانے لا کے وکھا، مولوی نچ کے وکھا۔ تیرے پیو دی میت پئی ہوئے، مینوں چولاں دیاں دیگاں جیڑیاں نے لوکاں چ ونڈ کے وکھا۔ یہ فاطمہ دا ابا نا، یہ حسنین دا نام ہے۔ اس واسطے تینوں فکر کوئی نہیں، تو نبی دی وفات دے دن پنگڑے پانا، چلو پیدائش دا دن ہوندا تے پھر یہی برداشت کر ہی لیندے۔ 12 ربیع الاول وفات دا دن ہے،
میں نہیں آتا، بڑا مولوی احمد رضا خان بریلوی اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 چ لکھ کے گیا ہے کہ نبی 8 ربیع الاول نو پیدا ہوئے نے، 12 نو فوت ہوئے نے۔ انہوں نے کیا ہوئے؟ نبی دی وفات دا دن منا دے ہو۔ پتہ کی آدھے نے مولوی چلاک آدھے نے پہلے ٹائم پیدا ہوئے نے، دوجے ٹائم فوت ہوئے نے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ پہلے ٹائم پیدا ہوئے نے تو دوجے ٹائم، تو میں کہا ایک دن جو خوشی غمی آ جائے تو یہی ترجیح کنوں دینے ہیں؟ غمی نو کہ خوشی نو؟ غمی نو ترجیح، اگر ترجیح توجہ میرے وال ترجیح دئی دیئے غمی نو، تیری مان لینے آ پہلے ٹائم فوت ہوئے، پہلے ٹائم پیدا ہوئے، دوجے ٹائم فوت ہوئے، اجے تک آقا جڑے نے فجر تو بعد فوت ہوئے، اور 12 ربیع الاول پیدائش دا دن اگلے جمعے چ انشاءاللہ تعالی یہ مکمل طور تے انشاءاللہ بیان کراں گا میں۔ اگلا جمعہ وفات النبی ہے اور عید میلاد النبی دی شرعی حیثیت ہے، جڑا اگلا جمعہ آ رہا ہے، سارے آؤ گے نا انشاءاللہ؟ نال اپنے جڑے نے نا 3 4 بندے بھی لے کے ہونے ہیں اگلے جمعے دے اندر، اور انہاں دی اپنی کتاباں وچ لکھیا اسی اینو عید میلاد نو شرعی حیثیت، اینو شرعی عید نہیں مانتے، انہاں خود لکھیا۔ آئیے بات لمبی ہو گئی ہے، توجہ میرے وال۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام کیڑی گل کر رہا سا؟ بولو، گرمی بڑی ہے بھول گئے ہو تسی؟ ہاں 12 ربیع الاول دے حوالے نا کوئی یہ دے اندر اختلاف نہیں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام 8 ربیع الاول نو پیدا ہوئے، 9 نو ہوئے، مختلف طریقہ۔ اور پیر عبد القادر جیلانی نے لکھا کہ آپ 10 محرم نو پیدا ہوئے، البدایہ والنہایہ لکھا آپ 21-22 نو پیدا ہوئے، 21-22 ربیع الاول نو۔ آئیے ذرا غور کیجئے، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئے، فرمایا وَلَا يَجْزِي بِالسَّيِّئَةِ سَيِّئَةً، آپ نے برائی دا بدلہ برائی نہ دیں دے، بولو وَلَاكِنْ يَعْفُو وَيَغْفِرْ، تے آقا علیہ السلام آئے نہیں، فرمایا درگزر کرنے والے، لوکانو معاف کرنے والے، اللہ اللہ اللہ، درگزر کرنے والے تے لوکانو معاف کرنے والے، افو و درگزر کرنے والے، اللہ تعالیٰ نے انہاں دی روح نو قبض نہیں کرے گا جدوں تک کہ قوماں سدیاں نہیں ہو جان گیا۔ آنا ایک گلاں کتے نے تورات دے اندر نے، آؤ قرآن سن لو، اللہ فرماتے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ میرے آقا آئے نہیں، انہاں دے تذکرے تورات چوینے تو اچھی بولو بولو بولو، میرے نبی امی نے حرزا للأمیین تورات چاہے، حدیث بخاری دی ہے، صفت تورات چ نازل بیان کی تھی گئی، امیاں دے نگے بان بن، آپ دا نام ہی امی سی، هو الذی بعث فی الأمیین، امیاں چو آئے، امیاں دے نگے بان بن کے آئے۔ اگے آئیے، امی کنوں کیا جاندہ ہے؟ بولو، امی دا مانا ان پاڑے، لیکن ایتھے مانا ان پڑھ نہیں، ایتھے امی انہوں کیا جاندہ ہے جڑا کسی انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹر رب رحمان کو لو پڑھیا ہوئے۔ میرے نبی دا استاد زمین تے اللہ نے بنایا ہی کوئی نہیں،
جدا استاد زمین تے ہوئے وہ نبی ہوندا اور نبی دا استاد اللہ زمین تے بناتا ہی نہیں. تا مرزا غلام احمد قادیانی کیسا نبی ہے؟ اینو سبق آوندا نہیں سی، ماسٹر اینو کن پھڑا کے چھتر مار دے سنے دی ہی پی دے. یہ چھتر کھاندا رہا، للائق سی، پرلے درجے دا 15 روپیے ماہانہ تنخواہ تے سیالکوٹ دیاں کچہریاں چ منشی رہا. جڑا منشی ہوئے میں انہوں نبی کیویں مننا؟ 15 روپیے ماہانہ تنخواہ تے سیالکوٹ دیاں کچہریاں چ منشی رہا. منشی تو ایسی ترقی ہوئی اس لانتی دی نبی بن گیا. مرزیاں واسطے ٹھلی نہ اپنی ذہن رکھیا کرو، انہاں واسطے نرمی گوشہ نہیں تھوڑے چ ہونا چاہیے. اتنا بڑا کافر زمین کی دھرتی تے یہودی نہیں، عیسائی نہیں، جتنا بڑا کافر مرزائی ہے. یہودی جڑے نے خود جھوٹے نے تے نبی انہاں دا حضرت عزیر نبی سچے نہیں. عیسائی خود جھوٹے نے، نبی انہاں دا حضرت عیسیٰ. اور مرزائی خود بھی جھوٹے نے، نبی بھی. اس واسطے یہ سب تو وڈے کافر نے، مرتد نے، بے ایمان نے، پرلے درجے دے دجال کذاب نے. انہاں نہ کاروبار کرنا نبی دی ختم نبوت دی بولو توہین ہے. تے جڑا بندہ انہاں دی شادیاں جنازیاں جاندا ہے، وہ نبی نہ اپنا تعلق نہ سمجھے. اگر کوئی عدلیہ دا جج بھی سنے، پاویں کوئی عدلیہ دا جج اگر انہاں دے بارے چ نرم گوشہ رکھدا ہے، او میرے نبی نہ کوئی تعلق نہیں. 1974 ستمبر نو جڑا قانون پاس ہویا ہے، اس لا چ لکھیا گیا ہے کوئی مرزائی اپنے آپ نو مسلمان نہیں کہہ سکتا، کوئی مرزائی اپنی عبادت گاہ نو مسجد نہیں کہہ سکتا، کوئی مرزائی اذان نہیں کہہ سکتا، کوئی مرزائی تبلیغ نہیں کر سکتا. اگر انہاں مرزائیاں دے عقیدے دا تھانوں پتہ لگ جائے، یہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تو مراد آندے نے، تے تو مراد مرزا ہے. اور یہ بکواس کردے نے مرزے دی بیوی دا وہ مقام ہے جو نبی دیاں بیویاں دا مقام ہے. مرزے دی قبر دا وہ مقام ہے جو نبی دی قبر دا مقام ہے. اگر تسی انہاں دیاں کتاباں دا مطالعہ کرو، تھانوں پتہ لگ جائے مرزائی کتنا بڑا دجال اور فتنہ ہے. اسی پاکستان دے امن نو تباہ و برباد نہیں کرنا چاہتے. پاکستان میری جان ہے، پاکستان دی آرمی میری جان ہے. اسی پاکستان دا قانون جڑا انہوں ہاتھ نہیں لینا چاہتے، لیکن خدا را ختم نبوت تے جڑا ڈاکا پائے گا ہاتھ، اسی اس ہاتھ نو کٹ دیاں گے، اس ہاتھ نو وڈ دیاں گے. پاکستان دا جڑا دشمن ہے وہ ساڈا دشمن ہے. اللہ پاکستان دی حفاظت فرمائے، پاکستان دی ایجنسیاں دی حفاظت فرمائے، پاکستان دی فوج دی حفاظت فرمائے. اچھی کہو آمین. اسی کسی فوج دے خلاف نہیں، کو مت سوچے پاکستان دے اسی دشمن نہیں. پاکستان دے دفاع دا وقت آئے گا، ساڈے اتوں دی ننگ کے کوئی پاکستان نو ہاتھ لائے گا. اللہ دے چپے چپے دی حفاظت فرماؤ. اچھی کہو آمین. لیکن پاکستان دے قانون دے اندر 1974 چاج 50 سال ہو گئے نے، پوری نصف صدی ہو گئی ہے، مرزائیاں نو کافر قرار دیتا گیا ہے. لیکن اے بات اور مرزائی قرآن دا ترجمہ جڑا بدل کے لوکاں دے گھراں دے اندر قرآن دے رہے ہیں. قرآن دے ترجمے تحریف کر کے قرآن دا ترجمہ لوکاں نو دے رہے ہیں گھراں دے اندر. تھوڑے پاکستان دے اندر یہ دی اجازت اسی دیاں گے؟ اوچی بولو، یہ دی اجازت دیاں گے؟ نہیں. اسی قرآن چ تحریف کرن دی، قرآن دے ترجمے نو بدلن دی قطعاً فیصلے تے اجازت نہیں دیا. انہاں نو نت پائی جائے، یہ مرزائی کتیاں نو پکڑے پائے جان. امت مسلمان نبی دی ختم نبوت واسطے ایک کے، پاویں کوئی دیوبندی ہے، پاویں کوئی بریلوی ہے، پاویں کوئی شیعہ ہے، پاویں کوئی اہل حدیث ہے، سارے دا مشترکہ معاملہ ختم نبوت دا. انشاءاللہ سی ایک پلیٹ فارم تے جم کے نبی دی ختم نبوت دی جنگ لڑاں گے. اور تھانوں نہیں پتا ختم نبوت دا اتنا حساس مسئلہ ہے کہ سب تو زیادہ صحابہ جڑے نے ختم نبوت دی جنگ جنگ یمامہ ہی شہید ہوئے. جڑی مسلمہ کذاب نہ جنگ ہوئی، میں ایک واقعہ پڑھ رہا سا،
مسیلمہ کذاب نے خط لکھیا نبی علیہ السلام نے، آندا جی میں تھانوں خط لکھنا، تھی جدوں تک زندہ ہو تھی نبی، جدوں تھی مر جاؤ گے پھر میں نبی، تو یا اس طرح کرو ادھا عرب دے تسی نبی ادھے عرب دا میں نبی۔ انہیں خط لکھیا جگاں دے پیر نے دے خط دا جو آقا فرماندے نے تو کذاب ہے، مسیلمہ کذاب نو پہلا دعویٰ نہیں کیتا سی، یمن دا سی، فرمایا تو کذاب ہے، تو بے ایمان ہے، تو مرتد ہے۔ فرمایا کیڑا بندہ بھی جڑا مسیلمہ کذاب نو خط پہنچائے گا؟ تے میرے نبی دا ایک صحابی ہے یہ چھابڑی دے وچ کھجوراں رکھ کے مدینے دیاں گلیاں چ ویچدا پیا، اے چھابڑی چ کھجوراں ویچدا مزدور ہے، تے جدو اے دے کان چ آواز پیندی ہے چھابڑی پواں کے ماردا تے مسجد نبوی چ آ گیا کھجوراں کھائی جاندا ہے، تے نالے آندا جی اللہ دے رسول اس کم واسطے میں جاواں گا، تے صحابیاں دے نا اتنے کھجوراں کھاندا ہی پیا، تے ٹکڑے صحابیاں دے، ایک صحابی آندا پہلو کھجوراں دے کھا لیا ساڈے اتنے تھوک سٹی جانا، تے پتہ ہے کو کی آندا آندا کھجوراں اس واسطے کھائی جانا، رکیا اس واسطے نہیں کتے اے حامی ہور کوئی نہ پر لے، اے حامی میں اے تے 12 بچے نے صحابی دے تے نا کی یہ حبیب بن زید رضی اللہ تعالی عنہ خط لیا تے نبی علیہ السلام فرماندے نے لکھ کے نہیں جانا، ایویں جانا ہی جویں جرنیل جاندے نے آکڑ کے داخل ہونا ہے، ایویں گیا چوری نبی پاک نے نیزہ بھی اپنا دیتا گھوڑا بھی اپنا دیتا، میں جا مسیلمہ کذاب نو خط دے تے دینا او دی کچہری چا کمرے چ وڑ کے نہ دئی جدوں سارے لوگ بیٹھے ہون گے ادوں دئی تاکہ لوکاں نو بھی پتہ لگے کڈا کو سچ ہے۔ حبیب بن زید جدوں پہنچے ناکا توڑ کے اندر وڑے تے جا کے نیزہ او دے سامنے زمین چ گڈ دیتا، گھوڑے تو اترے ٹہل دے او دے دربار چ گئے، آندا کہو کتھوں آیا بھائی؟ آندا میں مدینیوں آیا۔ کدھر آیا؟ میں اپنے محبوب دا خط لے کے آیا، جڑا خط تو نہیں سی لیا او دا جواب کھولیا تے آندا پڑھنا ایتھے ہی آ بندیاں دے وچ آ جڑے تیرے حواری کھلوتے نے، ہن پڑھیا ایک نو کیا پڑھ کے سناوی، اتے پہلی لائن ہی لکھی تو کذاب ہے، بے ایمان ہے، جھوٹا ہے۔ جدوں نے پڑھیا تے مسیلمہ کذاب دے چہرے دے تیور بدل گئے، آندا حبیب تیرا کی عقیدہ ہے؟ فرمایا جیڑا عقیدہ میرے محبوب دا ہے وہی عقیدہ میرا ہے، اگر تینوں میرے نبی نے زبان نبوت چو جھوٹا آ گیا تے حبیب دی زبان کر سکتی ہے، تینوں سچا نہیں کہہ سکتا۔ آندا ہے اے ویکھ میرے پیچھے کھلوتے نہیں تلواراں لے کے تیر لے کے اسلحہ لے کے، تے نبی دے صحابی نے کہا او ظالمات میں تے اپنے 12 بچے نکے نکے نہیں ویکھ کے آیا، تو انہاں دے ویکھن دی گل کرنا پیا، میں تے اپنا دودھ پیندا بچہ نہیں ویکھ کے آیا تو انہاں نو آنا پیا انہاں نو ویکھ جے تیرے پیچھے اسلحہ لے کے کھڑے، نہیں مینوں تیرے اسلحے دی کوئی پرواہ نہیں۔ مسیلمہ کذاب اٹھدا تلوار ماردا سجی باہ لا دیندا، سجا بازو کٹ کے زمین تے ڈگا تے آندا حبیب ہن تیرا کی خیال ہے؟ حبیب آندا اوہی ہے تو جھوٹا بے ایمان ہے، میرا نبی سچا ہے، دوجی بازو بھی اتار دیندا ہے، پھر آندا دس تیرا کی خیال ہے؟ حبیب آندا اے ظالما میرے جسم دا کیما کر دے، اے دے وچوں بھی آواز آئے گی نبی دی ختم نبوت دی آئے گی، اے اٹھدا تلوار ماردا سر قلم کر دیندا، ادھروں ادھر سر قلم ہویا، ادھروں مدینے چاکا نماز پڑھا کے بیٹھے نے تے نبی دیاں اکھاں چوں آنسو جاری نے، صحابہ نے محبوب جی کی ہویا؟ فرمایا میرے حبیب نو شہید کر دیتا۔ اے ختم نبوت، اس واسطے میرے بھائی آمینہ دلال آئے نہیں تے اون دے تذکرے، بولو بولو اون دے تذکرے پہلے ہی ہو رہے نے۔ میں ختم نبوت دا تذکرہ تاں کرنا پیا کہ نبی علیہ السلام کل 7 ستمبر ہے، اس لحاظ دے نال کہ 50 سال ہو گئے نے الحمدللہ ثم الحمدللہ، تے تھانوں میں ایک گل دساں، سب تو پہلے مرزے دی کتاب جڑی سی نا ازالہ اوہام تے فتح الاسلام، 2 کتاباں سن، جہدے نے انہاں 2 کتاباں دا جواب کنے دیتا سی؟ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے۔ سب تو پہلے مبالغہ ادنا کنے کیتا سی؟
مولانا صوفی عبدالحق گدنوی رحمہ اللہ نے سب تو پہلے مبالا سب تو پہلے کفر دا فتوا 1891 کنے لایا ہے؟ مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ، سید نذیر حسین دہلوی رحمہ اللہ، 200 علماء دے سین کرائے۔ مولانا محمد حسین بٹالوی انڈیا چو چل کے پیدل پشاور تک آئے، پشاور تک علماء دے تے سین کرائے کہ مرزے دے کفر چ کوئی شک نہیں۔ سب تو پہلے شہادت القرآن کتاب کنے لکھی؟ وہ بھی میرے اکابر مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے۔ مولانا ابراہیم میر سیال کوٹی نے کتاب لکھی 2 جلداں حیات مسیح تے، او دا دپاچا کنے لکھیا ہے پتہ جے؟ پیر مہر علی شاہ گولڑا شریف والے نے دباچا کتاب دے باہر لکھی دا ہے، انہیں لکھیا اج تو بعد قیامت تک کوئی کتاب حیات مسیح تے نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے۔ اور سب تو پہلے نو پشین کوئی دیتی مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے، جنہاں نے رحمت للعالمین لکھی۔ انہاں کہا مرزیا تو آنا میں عیسیٰ بن کے آیا، جڑا عیسیٰ ہے وہ باپ ہی کوئی نہیں، تیرے پیو دا نام غلام مرتضیٰ ہے، وہ دی ماں دا نام مریم ہے، تیری ماں دا نام کسیٹا بی بی ہے۔ انہیں آنا دمشق دے اندر مینارے تھے، تو آیا قادیان دے اندر، انڈیا دے اندر، تے نالے او دے تذکرے رب نے قرآن چ کیتے نے، تیرا تذکرہ کتھے آیا ہے؟ تے تو آنا ہے عیسیٰ نے ہونا ہے، 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، اولاد ہونی ہے، آپ نے فوت عرب چ ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، قبر نبی پاک دے قدمہ چ ہونی ہے، جگہ خالی ہے روضہ رسول دے اندر لاہوریو۔ یہ ساری گلاں نبی نے زبان نبوت تو آج تو 1500 سال پہلے 10 دتیاں میں، اور پوریاں ہو کے رہن گیاں۔ جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ مولانا فرمان لگے قاضی سنا اور تیرا اتھے مرنا تے دور دی گل ہے، عرب چ میری پشین گوئی ہے، تو مکہ بھی نہیں ویکھ سکے گا، مدینہ بھی نہیں ویکھ سکے گا۔ 10 سال مرزا زندہ رہا، نہ مکہ ویکھ سکے نہ مدینہ ویکھ سکے۔ سب تو پہلے مناظرے دے میدان چ نسایا تے اہل حدیثاں نے، اوائل مورچیاں دے اندر لڑے۔ اہل حدیثو یہ تھوڑا اساس ہے۔ مولانا بابا جی عبداللہ بورے والے انہاں دے بیٹے نے ہون تک 99 جلداں دے اندر ختم نبوت، تحریک ختم نبوت کتاب لکھی۔ 99 جلداں اودیاں ہو گئیاں، غالباً اتنے ہی ہو گئیاں ہونیاں نے جنیاں میرے علم دے اندر نے الحمدللہ۔ اور تحریک ختم نبوت دے پہلے بانی مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ سن۔ اس واسطے میرے بھائیو میں دسنا یہ چاہنا کہ تسی بھی نبی دی ختم نبوت دے دروازے دے پہرے دار بن جاؤ۔ اور سب تو پہلے پاکستان دے اندر القادیانیہ کتاب جن نے لکھی وہ میرا قائد حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ، عربی کتاب لکھی، مدینہ یونیورسٹی پڑھ دے سن، کتاب لکھ کے نا پیش کی تھی مولانا مدینہ یونیورسٹی دے چانسلر شیخ عبداللہ بن باز رحمہ اللہ نے، انہاں کتاب پڑھی، باہر لکھا سی متلم مدینہ یونیورسٹی۔ شیخ عبداللہ بن باز فرمان لگا متلم کر دے لے فاضل مدینہ یونیورسٹی۔ علامہ صاحب نے جے احسان اللہ فیل ہو گیا، فرمایا جدھر تو فیل ہو جائے گا یونیورسٹی بند کر دیاں گا۔ لاہور یو کتاب لکھ کے علامہ صاحب نے اپنے سرانے رکھی۔ رات نو خواب آیا، خواب چ کی ویکھیا پتہ جی؟ خواب دے اندر دیکھیا ہے کہ نبی علیہ السلام روضہ رسول چوں باہر آئے نے، ابو بکر عمر پیچھے کھڑے نے، روضہ تو میرے حاضر جنہ چاکا کھڑے نے، میں بابے جبریل تے کھڑا وینا میں کہ ہستیاں کیویں آئیاں؟ جواب آیا احسان اللہ یہ تیرے واسطے باہر آئے۔ آندھ نے جدو میری اکھ کھلی مسجد نبوی دے میناریاں چوں آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ۔ آندھ نے میں جا کے خواب اپنے استاداں نو سنایا، انہوں نے کہا احسان اللہ تینوں مبارک ہوئے جڑا تو نبی دی ختم نبوت تے کم کیتا ہے، اللہ نے قبول کر لیا۔ مرزائیت اور اسلام علامہ صاحب نے کتاب القادیانیہ اور انہاں دیاں کتاباں ہن مکہ اور مدینہ دی یونیورسٹی چ پڑھائیاں جاندیاں نے۔ الشیعہ و اہل بیت، الشیعہ والقرآن، الشیعہ والسنہ، یہ ساری کتاباں حضرت علامہ شہیدیاں یونیورسٹی پڑھائیاں جاندیاں نے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔